عید دا دیہڑا اللہ دی قسم اے دے تو ود کے کیڑی عید ہے کہ جدوں اس رب نو ملن واسطے جانا ہے جس رب دی خاطر دنیا تو بیگانے ہوئے پھرنے ہاں دنیا کہندی ہے پاگل نے دنیا کہندی انہاں نو دنیا دی غرض کوئی نہیں سانو واقعی دنیا دی کوئی غرض نہیں اسی اتے لائی بیٹھے ہاں ساڈیاں یاریاں اتے لگیاں نے ساڈے دل والا خانہ خالی کوئی نہیں اے دے وچ محبت اپنے خالق دے مالک دی پائی ہوئی ہے نا ارجعی الی ربک ارجعی الی ربک چل تینو تیرے مالک کو لے کے جائیے چل تینو تیرے خالق کو لے کے جائیے انج لپیٹ کے روح نو لے کے آسمان والے جا رہا ہے وچوں خوشبوئاں آ رہی نے کون جا رہا ہے نفس مطمئنہ جا رہا ہے نماز دیاں خوشبوئاں تہجد دیاں خوشبوئاں تے روزیاں دیاں خوشبوئاں تے قیام اللیل دیاں سنت دیاں خوشبوئاں اس نفس مطمئنہ دے وچوں آ رہی نے فرشتے کہندے نے ہمیں نو پکڑاؤ نا جویں بندہ کو گلاب دا سونا جا پھل ہوے یا کوئی چنگی جی خوشبو ہوے تین چار بندے کھڑے ہون ایک کہندا یار مینوں چیک کرا بڑی پیاری خوشبو ہے دوجا کہندا مینوں بھی کرا حضرت ملک الموت کولوں ایک واری دا پکڑدا ہے جی مینوں بھی دیو نا جی مینوں بھی پکڑاؤ نا جی میں بھی تھوڑا جا معطر ہونا چاہنا وا جی میں بھی تھوڑی جی خوشبو لینا چاہنا وا نفس مطمئنہ مینوں بھی پکڑاؤ نا میں بھی تھوڑا جا معطر ہو جاواں میں بھی تھوڑی جی خوشبوواں لے لواں کیا بات ہے نفس مطمئنہ دی کیا شان ہے نفس مطمئنہ دی کیا عظمت نفس مطمئنہ دی اے لے کے مالک الملک دی عدالت دی اندر نفس مطمئنہ نو لے جایا گیا ہے تے آسمان والے مالک نے اعلان فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی فی عبادی وادخلی جنتی جاؤ میرے بندے جنت وچ ٹر جاؤ مل پہ گئی نمازاں دا مل پہ گئی رات دیاں چیخاں دا مل پہ گئی سسکیاں دا مل پہ گئی سردی چ ٹھنڈیاں پانیاں وضو کرن دا مل پہ گئی کاروبار کروڑاں دے کاروبار چھڈ کے تے مسجد وچ اعتکاف بیٹھن دا مل پہ گیا اللہ کول دعا کرو نا اللہ ساڈے نفس نو مطمئن نفس بنا دے وے اللہ ساڈے اندر دے بندے وچ دا بندہ بنا دے وے اسی اپنے مالک دی ملاقات کو ترس دے پھریے لب دے پھریے کدوں مالک نال ملاقات ہوئے گی او دن کدوں مقدرہ والا آئے گا جس دن مالک نال ملاقات دا وقت ہو جائے گا حضرات محترم یہ ہے علاج آپ میرے اور آپ کے نفس کے علاج جس طرح کرنا اپنے آپ کا علاج جب یہ علاج ہو جائے گا انشاءاللہ پھر دنیا میں زندگی گزارنے میں اتنا لطف نہیں آئے گا جتنا مالک کے ملاقات کے لیے آپ کو آئے گا اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما ابرئ نفسی ان النفس لعمارة بالسوء الا ما رحم ربی ان ربی غفور الرحیم